جا امام حسن وال ویکھے نا بندہ کہہ لگا میں سوال پوچھا امام حسن فرماتے ہیں جی پوچھو جنہ دی تربیت مصطفیٰ کی تھی سی امام حسن فرما پوچھو وہ کہہ لگا اللہ نے کائنات سب تو سخت چیز کی بنائی ہے طاقتور امام حسن نے فرما پتھر انہیں اگلا سوال کیتا پھر پتھر نالو طاقتور تے سخت کیے لوگ سوال اوپر تو نیچے وال کر دینے انہیں نیچے تو اوپر وال کیتے تھے حسن دے جواب ہے انہیں آکھا جی پتھر نالو سخت طاقتور کیے امام حسن نے فرمایا لوہا کیونکہ پتھر نو بھی توڑ دے کیا لگا لوہے نالو سخت طاقتور کیے فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا اگ نال طاقتور تے سخت کیے فرمایا پانی جڑا اگ نو بجھا دے کہنے لگا پانی نالو طاقتور کیے فرمایا بادل جڑے پانی نو چکے پھر دے رہے کہنے لگا بدلہ نالو طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے کہنے لگا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندہ تے ہوا ٹر پہن دیئے کہنے لگا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے کہنے لگا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے تے کہنے لگا پھر موت نالو طاقتور کیے فرمایا میرے مالک دا حکم جدے حکم نہ موت ہو دیئے او دے 10 سوال مک گئے اٹھ کے ٹر پیا تے اوتھ جا کے مڑ کے کہتا ہے انہاں دیتے بچیاں دا یہ حال ہے انہاں دیتے بچیاں دا یہ حال ہے جنہاں محمدی زبان چوسی ہوئے اجازت ہوئے گل سناوا آج چکے شاہ جی ذکر امام حسن دا کرنا میں بس امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ نے ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ملن گئے حضرت امیر معاویہ دے کے وزیر سی انہیں بیکھا کہ نبی دے دوترے آئے نے انہیں بڑے عدب نہ مل کے تے عرض کی تھی حضور میرے کو دولت بڑی ہے تے اللہ نے میں نے بیٹیاں بھی دیتیاں نے تے پیران دے پیرو حضور میں نے کو وظیفہ دے اللہ میں نے پتر دے دے بے مرشدہ چپ روے تے علی والا بولے سبحان اللہ جڑے سنی پیران کو وظیفے لین جاندے تے تعویز لین جاندے نے پتہ لگیا اے بھی عادت سانو مدینے ہو پئی ہے اسی آجدے نہیں جاندے اسی شروع دے جاندے او بندہ امام حسن نو کہنے لگا پیران دے پیرو تے میرے گھر پتر کوئی نہیں کو وظیفہ دیو امام حسن نے انہوں فرمایا انج کریا کر کے استغفر اللہ پڑھیا کر تسی بولے ہی نہیں اے جیدے گر پتر نہ ہوئے میں تو انہوں عام پیر دا وظیفہ نہیں دے رہا میں تو انہوں علی دے پتر دا وظیفہ دے رہا ہوں جیدے گر بیٹا نہ ہوئے میاں تے بیوی صوفیہ فرماند نے 1100 مرتبہ روزانہ استغفر اللہ اس نیت نہ پڑھن کہ اللہ پتر دے رب ضرور پتر عطا کر دے گا او بندہ گیا تے کو ہور آ گیا انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت کوئی نہیں کو وظیفہ دیو امام حسن نے انہوں بھی فرما تو بھی استغفر اللہ پڑھیا کر کئی بیلی آکے کہنے شاہ جی علامہ صاحب حافظ جی آسی صاحب قبلہ خلیفہ صاحب احسانوں کو وظیفہ دیو کمائی چ برکت نہیں کو تعویذ دے دیو لو وظیفہ سنو جڑا بندہ چاہتا میری کمائی چ برکت ہو جائے کمائی چ برکت یہ نہیں ہوندی کہ اگے 1 لکھ کماندا سا ہن میں وظیفہ پڑھیا تو میں 2 لکھ کمان لگ پیا نہیں نہیں یہ برکت نہیں ہوندی بندہ کمائے 2 لکھ تے بل آ جائے 3 لکھ کیوں شاہ جی پھر برکت نہ ہوئی بھائی کماوے لکھ تے کام سارے ہو جانتے پیسے بچ جانتے سمجھ نہ آوے کتھے لاواں انہوں کہندے نے برکت برکت بہتے چ نہیں ہوندی برکت تھوڑے چ ہوندی ہے تے انج کریا کرو کہ کام کر دیا ہاتھ کار وال تے دل یار وال کام تے دکان تے بیٹھیاں استغفر اللہ پڑھ دے رہا کرو کمائی چ برکت ہو جاوے گی تیری تھوڑی کمائی چ اتنی برکت ہو جائے گی تیرے کام بھی سارے ہو جاون گے تے پیسے بھی بچ جاون گے تینوں سمجھ نہیں آنی انہاں نوں کتھے لاواں بندہ آیا تے انہیں عرض کی تھی یا رسول اللہ دنیا میرے تے تنگ ہو گئی تے کملی والے میرے کل دنیا تنگ ہو گئی سونے میرے خرچے نہیں پورے ہوں گے نبی پاک نے فرمایا تینوں وظیفہ یاد نہیں جڑا فرشتے کر دے نہیں
عرض کی تھی کیڑا فرما پڑھیا کر سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ استغفر اللہ. فجر دی نماز نہ 100 مرتبہ پڑھیا کر. وہ چند دن بعد آیا تے حضور نے فرمایا کی حالے ہونا تے رو کے عرض کردہ کملی والیا سونیا اگے لب دے نہیں سن ہون جگہ ہی نہیں لب دی کتھے رکھاں. تو کدے کر کے ویکھتے صحیح ادھر تے دروازے کھلے نے دیر ساڑھے والوں میں کدے دے بوئے تے آتے صحیح. او بندہ امام حسن کہنے لگا کمائی چ برکت کوئی نہیں. آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. ہو گیا کہ ہور آ گیا. انہیں آکھا جی میں زمیندار ہاں تے میری فصل نہیں ٹھیک ہوندی. فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ہو گیا کہ ہور آ گیا. انہیں آکھا بارش نہیں ہوندی. فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ہو گیا کہ ہور آ گیا. انہیں آکھا میرے گھر جو بیماری نہیں جاندی. فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ایک 5 بندے گئے نا امام حسن دا خلیفہ بھی نال سی. انہیں عرض کی تھی لاج پالا یہ بیماریاں 5 تے دوائی کوئی بیماریاں 5 تے دوائی کوئی. امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی میں قرآن ہی چو دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہندہ. آپ نے پھر آیت پڑھی. آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندہ استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم بأنبال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسے آئے. انہیں عرض کی دی لاج پالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دے دے ہو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دریا جدے اتے قرآن نازل ہوندا رہیا. او دی زبان چوسی ہے جدے اتے قرآن نازل ہو جائے. ہائے ہائے اور جنہ زبان چوسی اجازت ہوئے کہ اس تو اگلی سنا دے ماں. اور اچھا بولو اور اچھا بولو. عید دا دن تے امام حسن نواں سوٹ پہن کے سفید رنگ دا بیٹھے تے نوکرانی سالن دا کٹورا لے کے پہ آوے. انہوں ٹھوکر لگی کہ سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا. ایسا کر کے جلال امام حسن نے دیکھے اپنی لونڈی والتے نوکرانی والتے سعید آباد والے ہو جی دی صورت محمد ورگی سی او دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا. تے میرے نبی دا جلال کون برداشت کرے تے پھر حسن دا جلال. امام حسن نے جدو نوکرانی وال جلال نال ویکھیا نا میرے بال نوکرانی نے انج کر کے نگاہاں جھکائیاں سر جھکا لیا تے انہیں قرآن دی ایک آیت دا ایک مصرع پڑھیا ایک جملہ پڑھیا. پڑھا نوکرانی گردن جھکا کے کہنے لگی والکاظمین الغیظ. کہنے لگی اللہ قرآن چ کہندا جڑے مومن ہوندے نے غصہ پی جاندے نے. اور امام حسن غصہ تے بڑا سی پر جدوں نے قرآن دی آیت پڑھی نا امام حسن فرماتے ہیں چل جا میں غصہ پی گیا. او بھی بڑی سیانی تھی انہیں قرآن مجید کی اسے آیت دا اگلا حصہ پڑھیا. کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس. فرماتا جڑے مومن ہوندے نے نا او غصہ بھی پی جاندے نے تے لوگاں نوں معاف بھی کر دیندے نے. امام حسن غصہ تے بڑا سی پر پی کے فرماتے نے چل میں غصہ بھی پی گیا تے تینوں معاف بھی کیتا. نوکرانی پھر اس آیت دا کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. کہنے لگی مومن غصہ بھی پی جاندے نے لوگاں نوں معاف بھی کر دے نے احسان بھی کر دے نے. امام حسن نے فرمایا غصہ بھی پی گیا تینوں معاف بھی کیتا جا احسان کیتا تینوں آزاد کیتا. سعید آباد والے ہو او جنہ دے نوکرانوں انہاں قرآن آندا ہے جنہ دے بیڑے اتر دا رہا انہاں نوں کنہ کو قرآن آندا ہے. جنہ دے بیڑے اتر رہا انہاں نوں کنہ کو قرآن آندا ہوئے گا. او یار جنہ نبی کولو پڑھیا انہاں دا آ حال ہے تے جڑے نبی نے رب کولو پڑھیا ہے. الرحمن علم القرآن خلق الانسان. یہ شان ہے خدمت گاروں کی
سردار کا عالم کیا ہوگا۔ گرامی قدر حضرات، ایسا مٹھی زبان والا میرا نبی ہو جنہ گڑتیاں نبی دیاں لئیاں، ساڑی گڑتی ہوئے تے ماں کہہ دیئے چاچے تے گیا، مامے تے گیا، بابے تے گیا، دادے تے گیا ہے، تے جنہ نے گڑتی محمد دی لئی سی، انہ دی صورت بھی محمد ورگی تے انہ دی سیرت بھی محمد ورگی۔ ان میں تو انہوں اجازت ہوئے تے ایک ایک شان سناوا اور نانے ورگیاں کی میں شانہ رکھ دے سن۔ دروازہ کھڑ کے امام حسن دا فرمائے بار بیکھو کون ہے؟ اب آز حضور کوئی منگتا آئے امام حسن دی عادت سی کہ منگن والے دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ دے دے سن۔ کسی ایک دن پوچھا حضور سوالی نو سوال تے کر لیں دیا کرو ہو رہے کی لینا یا تُسی پہلے ہی کچھ نہ کچھ دے دے ہو۔ ہس کے فرمان لگے میرا رب میں نو منگن تو پہلے ہی دے دینا، میں بھی منگن تو پہلے ہی دے دینا۔ فرمایا میں منگتے نو شرمندہ نہیں ہون دینا، او مانگے کے شرمندہ بھی کیوں ہو گئے، میں دے منگن تو پہلے ہی دے دینا۔ دروازہ کھڑ کے امام حسن دا پوچھے کون؟ آواز آئی حضور میں منگتا آیا کچھ کھامن نو دیو کچھ عطا کرو۔ امام حسن نے فرمایا بیلیا دو گھڑی ٹھہری میں ذرا اندر ویکھاں کچھ دیون لی ہے کہ نہیں۔ اندر گئے تے میں دو طرح دی روایت پڑھی 10,000 اور ایک روایت میں پڑھیا 1,00,000 درم دا ڈھیر لگیا سی۔ انہوں منگتے نو اندر بلا کے فرمایا چادر بچھا، انہیں چادر بچھائی فرمایا سارے لے جا۔ تسی نہیں بولے سبحان اللہ۔ امام حسن نے منگتے نو فرمایا چادر بچھانے بچھائی فرمایا 1,00,000 درم میں چلا سارے لے جا۔ گھر جا کے نا ذرا کیلکولیٹر نکال کے نا ذرا 1,00,000 درم نو پاکستانی روپیہ نال آج ضرب دے کے دیکھو کتنے بن دے رہے۔ امام حسن نے فرمایا سارے لے جا، او چادر چلا کے نا تے گٹھڑی بنا کے چکا لگا تے دو کلو انہیں پیسے چکا ہی نہ جامن۔ امام حسن فرمان لگے اتھے ہی رکھ جا بازار چو مزدور دہاڑی تے لے کے آ، اے پیسے تیرے گھر چھوڑا من۔ او دو مزدور دہاڑی تے لے کے آیا، انہاں مزدورہ نے پیسے اس منگتے دے گھر چھوڑے تے جدو ٹورن لگا تے امام حسن انہوں فرما دینے مزدورہ نو مزدوری نہ دے مزدوری بھی میں ہی دے مانگا۔ اور منگتا دروازے چ گیا تے امام حسن آواز دے کے فرما دینے بیلیا میں نے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ۔ اس منگتے دی چیخ نکل گئی تے مڑ کے کہنے لگا سونیا جنہیں کچھ نہ دینا ہوئے او کہندہ معاف کرو تے اینا دے کے بھی معافی مانگی جاندے ہو۔ امام حسن نے فرمانا دینا تے ہے اسی دو طرح محمد دا ماں دینا تے ہے سی پر معافی پہ مانگنا جڑا او تینو دو گھڑیاں بازار چ کھلار کے آکھیا سی نا اتھے کھلو میں ویکھاں کچھ دیون لی ہے کہ نہیں۔ او جڑا تیرا وقت لگا سی نا بار انتظار تے میں او دی معافی پہ مانگنا، او دی معافی پہ مانگنا۔ او نالے لئی جاندہ نالے پڑھتا جاندہ ہے، اے نالے کہندہ ہے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، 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 تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا۔ اچھا جنہوں لگدا میں کمائی تے پلنا ہاتھ نیوہ رکھے، جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندہ او اینج نے اس طرح ہاتھ کھڑے کرو اس طرح جی میں منگتا ہوندہ نا تے انج کرو اکھیاں بند کر لو تصور گنبد خضرا دا کر لو تے انج گنبد خضرا وال ویکھو جی میں سوالی سوال کر کے سخی دے چہرے وال ویکھدا ہے۔ ہن سارے مل کے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ،
تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بھائی صورت بھی نبی ورگی تے سیرت بھی ایک دن میرے نبی مدینے دی گلی چ جا رہے تے نبی پاک نو 10,000 بکریاں کنیاں سارے بولو کنیاں 10,000 بکریاں ملیاں کدھرو حصہ شارحین فرماتے ہیں انیاں بکریاں سن کہ 2 پہاڑاں دے درمیان جڑی گہری جگہ ہوندی ہے نا گھاٹی وہ ساری بکریاں نال برگی 10,000 بکریاں رسول عربی نو ملیاں تے نبی پاک مدینے دی گلی چ جا رہے تھے کہ بندہ مینا مار کے کہندا محمد بڑا امیر ہو گئے ہیں حضور نے فرمایا کیوں کیا لگا تینوں 10,000 بکریاں ملیاں نے مسکرا کے میرے نبی نے فرمایا وہ جھلیا تو محمد دی امیری ہے جب ایک ہی کا دی ہے فرمایا میری امیری یہ نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں فرمایا میری امیری یہ وجہ محمد نے ساریاں تینوں دے دیتی آنے 10,000 بکریاں لئی جائے تے نالے اپنی گلیاں چ شور مچاندا جاوے آکھے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد اینا رج رج کے دیندا جے غریبی دا خوف ہی مکا دیندا جے نانے دیا عادت ہے تے اگو دوتریاں دی بھی اوہی عادت ہے اور نالے نانے کلو لیندے نالے دوتریاں کلو لیندے نے نالے آکھ دینے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ کتے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کتے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ گرامی قدر صورت بھی نبی برگی تے سیرت بھی نبی برگی تھکے تے نہیں بس ہون میں آخری گلہ امام حسن دے متعلق عرض کرا ایک دن دو میں ویر حج کرن مدینے تو مکے والے جا رہے اچانک رستے چ امام حسن نو بھوک لگی تے آپ نے فرمایا حسین بھائی جان کچھ کھاون نو مل جائے عرض کیتی بھائی جی کھان نو تے کچھ نہیں اور سامنے ککھاں دی کلی نظر آ رہی تے اجازت ہوئے تے کچھ کھاون لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے آ جا کے کلی دا دروازہ کھڑکائے تے کہ مائی وڈیری باہر آئی امام حسن ویکھ کے فرمان لگے مائی جی اسی کعبے دے حاجیاں تے مدینے دے مسافراں کچھ کھاون نو مل جائے نوجوانوں 25 حاج دعا ویراں پیدل مدینہ تو مکے تک کیتے 450 کلومیٹر سفر بند ہے
غلاماں نوں تے لوگاں نوں سواریاں تے بٹھا کے حج کرن بھیج دینے تے آپ پیدل جاندے نے سواریاں والے رک کے کہندے نے نبی دے دوترے پیدل اساں بھی پیدل جانا ہے آپ فرما دے نا تسی سواریاں تے بوو اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کر لیا ہے ایک دن کسی امام حسن نو پوچھیا تسی پیدل حج کرن کیوں جاندے ہو تے آپ نے فرمایا کہ قیامت نو اللہ نے مینوں پوچھ لیا کہ تو میرے گھر پیدل بھی نہیں سا آ سکدا تے میں کی جواب دیواں گا اس واسطے پیدل جانا وہ مائی باہر آئی تے امام حسن فرمان لگی اسی کعبے دے حاجی تے مدینے دے مسافر کچھ کھامن نو مل جائے مائی نے ایڈیاں سونی صورتاں ویکھیاں تے رو کے آسمان ول ویکھ کے کہن لگی ربا کدے ایڈا غریب نہ بنا دوں تے سونے پرونے کدے خالی نہ جان دیندی مائی ہاتھ جوڑ کے کہن لگی میں بڑی غریب ہاں تے میرے گھر کھامن لی کچھ نہیں امام حسن فرمان لگے اما جی خالی اساں کدے گئے نہیں دو پانی دا پیالہ نہیں پلا دیں دیتے مائی بڑی خوش ہو کے کہنے لگی جو تھوڑی دیر ٹھہر سکتے ہو ذرا ٹھہر جو تے میں بکری دا دودھ نہ چوکے لے کے آؤں مائی دودھ دا پیالہ لے کے آگئی آدھا امام حسن نے پی لیا آدھا امام حسین نے پی لیا تو بے بیر ٹولا لگے مائی رو کے کہنے لگی وے کیڑی ماں دے پتر ہو وے دسو کیڑی ماں دے لالو ایڈے سونے ہو کدے ملنو جی کرے کتھے آواں امام حسن فرمان لگی اماں کدے ملنو دل کرے مدینے آ جائیں مائی کہن لگی وے جاندے دس جو ہوندے کونو مڑی کے فرمایا اماں کدے مدینے آمیں محمد بیڑا کچھ کیا آئی ساڑھا اڈریس ہے کسی محمد گھر والے ہیں دو میں ویر حج کر کے مدینے آئے تھے ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی کلیہ جب پھردہ ویکھ لیا مائی نے نہ پہچانے پر آپ پہچان گئے آپ مائی نو گھر لے آئے تھے بڑے دن مائی دی خدمت توازو کر دے رہے ایک دن مائی کہنے لگی وے مڈیا مینوں میرے گھر کیوں نہیں جان دیندا امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری دیتی نہیں بولے سخیو تسی نہیں بولے سبحان اللہ 1000 بکری تے 3000 درم مائی نے پیالہ پہلایا دودھ دا ایک تے انہاں دیتی 1000 بکری مائی 1000 بکری لے کے دروازے چ گئی تے امام حسن فرمان لگے اما جی اے میں اپنا حصہ دیتا ہے ادھا پیالہ حسین بھی پیتا سے مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے امام حسین بھی بڑے دن مائی دی خدمت توازو کر دے رہے مائی ٹور لگی تے 3000 درم تے 1000 بکری امام حسین بھی دیتی تے مائی دے کانے چ فرمان لگے جے پہلے میرے گھر آؤں دے تے میں بہتے دینے سن پر ہون وڈے ویر تو بہتے نہیں دینے کیونکہ وڈے ویر نو اے نہ لگے میرے نال چھوٹا ہو کے میں نہ وڈا سخی بندہ ہے مائی 2000 بکریاں لے کے جڑے ویلے مدینے دی جو نکلن لگی مڑ کے کہن لگی وے دن خدمت کر دے رہے ہو سچی پوچھو میں پچھانے کوئی نہیں کون ہو امام حسن دی آنکھاں جے اتھرو آ گئے رو کے کہن لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی تدرے محمد دے قیامت آلین دے اسا تینوں اوتھے بھی نہیں بھولنا تینوں جنت بھی نال لے کے جانا ہے تو محمد دے دوسرے نال پیار کیتا مائی 2000 بکریاں لے کے جا رہی نالے پڑھ دی جا رہی بڑا لجپال ہے تیرا گھرانہ یا جنوں جنوں لگ دا ہاتھ کھڑا کر کے میرے نال مل کے گل کے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پھلتا ہے زمانہ یا حلیم آل محمد حضرت امام حسن مجتبی
مولا علی المرتضی ایک دن نا توجہ میرے وال ہے بھائی، ایک دن ایک جنگ دے دوران ایک کافر دے سینے تے بیٹھ کے مولا علی نے اے تلوار چکی دو دا سر اتارن لگے نا تے انہیں مولا علی دے چہرے انور تے معاذ اللہ تھوک دیتا. مولا علی دے سینے تو اتر کے ٹر پہ انہیں آواز دے کے آکھیا علی میں تے اس واسطے تھکیا سی کہ تو مینوں غصے چ جلدی قتل کر دے، میں تو مینوں ترسا کے نہ مارے تے تو مینوں چھوڑ دیتا ہے. مولا علی مڑ کے فرمان لگے میں تینوں رب علی قتل کرن لگا سا پر تو میرے تے منہ تے تھک دیتا. ہن میرا غصہ بھی وچ آ گیا کدھر میرا نفس اے نہ آکھے کہ علی نے اپنے غصے لئی مارے ہے. انہیں آواز دے کے آکھیا علی جاندا جاندا مینوں محمد دا کلمہ پڑھائی جا. آپ نے فرمایا کیوں؟ کہنے لگا سونیا لوہے دی تلوار نہ لئیوں ماریا، خلق دی تلوار نہ لی مار دیتا ہے. اخلاق دی تلوار نہ مار دیتا ہے. اے حسن پتر ہے اس علی دا. جدو امام حسن دا جنازہ ٹریا تے امام حسن دے جنازے نہ لوگ روندے جا رہے، امام حسین بھی روندے جا رہے. تے مروان او مروان جنہیں ساری زندگی امام حسن نو اتنا تنگ کیتا کہ آپ نو ساری زندگی سکھ دا سانس نہیں لین دیتا. او مروان امام حسن دے جنازے نو کندھا دے کے روندا پیا نال جاوے. امام حسین نے پکڑ کے فرمان لگے ساری زندگی تو میرے ویر نو سکھ نہ جیون نہیں دیتا، ہن میرا ویر دنیا تو ٹر گیا تے جنازے نہ رونا ہے. مروان نے جملہ پتہ کی بولیا؟ امام حسین نو کہنے لگا سونیا اس بندے تو میں واری واری جاواں، میں ظلم دی انتہا کر چھڑی ہے پر انہیں بھی صبر دی انتہا ہی کر چھڑی ہے. میں ساری زندگی تینی ظلم زیادتیاں کیتیاں پر واہ حسن میں تیرے حلم تو صدقے تیری برداشت تو صدقے جاواں. کہنے لگا انہیں مڑ کے ساری زندگی میں جواب نہیں دیتا، میں ظلم دی انتہا کر چھڑی، انہیں صبر دی انتہا کر چھڑی. کہ او امام حسن مجتبی گرامی قدر جدی صورت بھی نبی ورگی، جدی سیرت بھی نبی ورگی.